جب تک وحی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے، میرا یہ عقیدہ ہے کہ جبریل دی بات اللہ دی وحی اس وقت تک دین نہیں بن سکتی، جبریل دی بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے۔ میں تسے مولوی تے مفتی تے امام تے پیر تے گدی نشین میں کسے دنیا دے مجاور دی بات نو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے۔ اے میرا مسلک کے منہج ہے، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے اسی اونو دین نہیں مانتے جیڑی کسے مولوی دی سنت ہو تے بدعات شامل کر کے پیچھے لیبل لانا یہ بدعت حسنہ ہے۔ کہ قرآن نبی علیہ السلام نے کی فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار، ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی جہنم دا گڑھ ہے، جہنم دا بالن ہے۔ آئیے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث اور سنیے، یہ صحیح مسلم دی روایت ہے۔ آقا فرماندے نے لا تختص لیلۃ الجمعۃ بقیام من بین اللیالی ولا تخص یوم الجمعۃ بصیام من بین الایام الا ان یکون فی صوم یصومہ احدکم۔ راتاں دے وچوں جمعے دی رات نو قیام کرن واسطے جمعے نو مخصوص کرنا یا روزہ رکھن واسطے جمعے نو مخصوص کرنا، اللہ اللہ پاویں جمعے دی عظمت بڑی ہے، سارے دناں دا سردار رب نے جمعے نو بنا دیتا ہے، لیکن مخصوص کرنا جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر جڑا بندیاں دے کوئی حرج نہیں ہے، بھی تے نیکی ہے نا، یہ حرج سانو لے کے بہ گئی بول دے نہیں پیا کام کر لئیے کی حرج ہے ایویں کر۔ ایک منو آندا جی اے کھانے تے کولی پڑھنے آ تے ایدے وچ کی حرج ہے، قرآن ہی پڑھیا جاندا ہے۔ تے میں کہا مغرب دیاں کنے فرض نے؟ 3۔ میں 4 پڑھ لیں، کی حرج ہے؟ نیکی نہیں؟ وہ بولو تے صحیح کی ہو گیا جو فرض چوں 3 نے تے میں کہا تو 4 پڑھ لے، آندا نہیں جی نہیں یہ جائز نہیں، تو میں کہا صبح دے 2 فرض نے 3 پڑھ لے، آندا 2 تو 3 نہیں ہو سکتے، 3 تو 4 نہیں ہو سکتے، 4 تو 5 نہیں ہو سکتے۔ تو میں کہا آمینہ دے لال نے فرمایا کہ بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو، ایتھے بھی جے 3 دے 4 2 دے 3 4 دے 5 نہیں ہو سکتے مولوی جی تے پھر بسم اللہ ہی پڑھنی پائے گی، ایتھے بھی کل پڑھن دی لوڑ کوئی نہیں۔ ایک مثال اور دیتی، میں کیا رکوع جانا ہے؟ آندھا جی جانا میں کی پڑھنا ہے سبحان ربی العظیم، میں نہیں تو پڑھیا کر قل ہو واللہ، آندھا نہیں جی نہیں رکوع جے قل ہو اللہ پڑھا، میں کہا سجدے جانا ہے سبحان ربی العظیم اسے پڑھ لیا کر قل اعوذ برب الفلق، آندھا نہیں جائز، میں کیا سجدے دے اندر سبحان ربی العظیم پڑھنا ہے، اوتھے کل پڑھنا جائز نہیں۔ مولوی ایتھے بھی نبی پاک نے فرمایا بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو، ایتھے بھی کل پڑھنا جائز نہیں۔ اور دین ہوئیے جڑا آمینہ دے لال دی زبان نبوت چو نکلیا ہے، جڑا دین میرے نبی دے سینے تے لے کے جبریل آیا ہے، وہ دین نہیں، وہ ندین ہے، وہ بولو او ندین ہے جدی بات پیغمبر تو ثابت نہیں، جدی دلیل آمینہ دے لال کو ملدی نہیں۔ میں کیویں دین مننا؟ اج کنکاں اج کل ہوئیاں نے پنڈا تھاواں دے اندر، ساڈے کسان بھائی وچ بڑے ہوندے نے داتریاں لے کے، کوئی باتھو پیا وڈدا ہے، کوئی پگاٹ پیا کڈدا ہے، کیوں جی؟ اے ساڈی فصل چ دین ندین ہے، اے ندین اس واسطے وڈنے آ کتے فصل تباہ نہ کر دے۔ عرشاں تو آواز آوندی ہے تینوں اپنی فصل چ ندین وارا نہیں کھاندا تے مینوں نبی دے دین دے اندر بھی ندین وارا نہیں کھاندا۔ ساڈا نہیں دل کردا ہی نیکی لئیے، بول دے نہیں، ساڈا بھی کھیرا کھان تے دل کردا، یہ نہیں کہ سانوں لنگدیاں نے، اللہ دے فضل کھانے ہیں، بول دے نہیں ملک صاحب کھانے ہیں کہ نہیں کھیرا، سیویاں بھی کھانے ہیں، پٹی صاحب سیویاں بھی تے دودھ بھی خالص پینے ہیں،
تو ایک مولوی خالص دودھ پی کے خالص دین دسے، پھر اس مولوی نو کدے بٹھا کے نا ویلے تھان تے تو انہوں چھتر مارنی چاہیے پہ دودھ خالص پینے تے دین خالص دسنے۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دے دن نو مخصوص نہیں کرنا۔ اگے آئیے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام رات نو قیام کر دے، ہر رات، صرف 15ویں رات نہیں، نبی علیہ السلام ہر رات قیام کر دے تے میرے پیغمبر قیام کر دے ہر رات۔ تے اماں جی فرماندیاں نے سونیا تھانوں تے اللہ نے گناہاں تو پاک کر چھڈیا ہے، تھانوں اے قیام ایڈا ایڈا لمبا قیام کر دے او پیر سج جاندے نے۔ تے عرشاں تو آواز آئی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ میرے محبوبہ تھوڑا قیام کریا کر، ساری ساری رات تیرے پیراں چ ورم ہو جاندے نے۔ میرے محبوب ساری ساری رات قیام کردے نے۔ تے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے گناہاں تو پاک ہو، گناہاں تو منزہ ہو، گناہاں تو بالکل صاف ہو، تے ایڈے لمحے قیام کرن دی کی ضرورت ہے؟ تے آقا فرماندے نے میری عائشہ افلا اکونو عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ کوئی رات بھی ایسی نہیں جس دن نبی علیہ السلام قیام نہیں کر دے۔ حضرت مغیرہ قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا اینا لمحہ قیام کر دے کہ نبی دے پیراں چ ورم ہو جاندے۔ تے اسی تے نماز بھی مگروں ہی لانے بول دے نہیں، نفلی تے سانو نصیب ہی نہیں ہوندی، نفلی تے رات دا اٹھنا تے سونا یہ بڑا بڑا عمل ہے۔ آئیے جگہ دے پیر اینا لمحہ کیا مغیرہ دے نے سونیا اللہ نے تو تھوڑے سارے دے سارے گناہ جڑے نے معاف، بل تھوڑے کو گناہ ہویا ہی نہیں، تھوڑے کو غلطی ہوئی نہیں، تسی تے گناہاں تو مبرّاؤ منزّاؤ مطہرو اطہرو، تے پھر تسی عبادت کیوں اتنی لمبی کر دے ہو؟ ایتھے بھی آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ آئیے ذرا اگے چلا، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی تیری میری امی جان حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگہ دے پیر شبان دے اندر بڑی کثرت نہ روزے رکھ دے، پہلے 15 دن نبی علیہ السلام روزے رکھ دے۔ اماں جی فرماندیاں نے رمضان تو علاوہ اور کسے مہینے دے اندر لگاتار انہیں روزے رکھ دیا، میں کسے مہینے چاکا نو نہیں ویکھیا جنہیں شبان چ رکھ دے تے رکھ دے صرف 15 تک، 15 تو بعد نہیں، 15 تک۔ اگر کہ مولوی نو اینا جو پیار ہے شبان نہ تو 15 روزے تے رکھے بول دے نہیں، جیڑا عمل نبی پاک نے کیتا کرو، ائی کدوں روک دے؟ نبی دی سنت دے مطابق نیکی کر، تیری جُتی دی خاک نو میں اپنی اکھاں دا سرما بناواں۔ اگر جس نیکی دے نبی دی مور نہیں تو جنہیں مرضی اونچے عمل لایا، اہل حدیث انہوں قبول نہیں کرتی۔ اہل حدیث دا منہج رب دا قرآن ہے اور پیغمبر دا سچا فرمان، اور جیڑی حدیث میرے پیغمبر علیہ السلام تک پہنچ دیئے صبح دا سورج بعد چڑھے گا، یہ حدیث ہو دیتے عمل پہلے کرے گا، لیکن جدہ عمل جدی سند آقا تک نہیں پہنچ دی جنہ مرضی اچھا عمل ہے میں تے عمل کرنے واسے تیار نہیں۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام سب تو محبوب مہینہ رمضان تو علاوہ شبان دا سی۔ یہ شبان کیوں آیا؟ پیچھے نا 4 مہینے جنہیں نے حرمت والے
جنہاں دے وچ ایک رجب بھی ذی القعدہ ذی الحج تے محرم تے اگے جا کے رجب انہاں حرمت والے مہینے عرب دے لوگ قتل و غارت لڑائی ڈکیٹی شراب جوا بدکاری سارا کچھ چھڑ دیندے سن تے جدوں انہاں آوندا سی نا رجب تو بعد شعبان تے ادو پھر لڑائیاں شروع قتل و غارت شروع ادو پھر لٹ لٹائی شروع شعبان نو اس واسطے کیا جاندہ ہے کہ حرمت والے مہینے تو بعد تے رمضان تے درمیان چاہندہ ہے یہ دے اندر وہ اپنے سارے گناہ جڑے سن شروع کر دیندے سن اس وجہ تو انہوں شعبان کیا جاندہ ہے اللہ سنو گناہ تو محفوظ فرمائے اما جی فرماندیاں نے کانا احب الشہوری الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان ربی علیہ السلام روزیاں واسطے سب تو زیادہ محبوب مہینہ شعبان دے آپ شعبان دے اندر ادھا شعبان روزے رکھ دے ادھا چھڑ دے کیوں اگوں رمضان شروع ہون والا ہے اگے آقا علیہ السلام فرماندے نے اما جی فرماندیاں نے نبی علیہ السلام شعبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دے میں اس تو علاوہ کسے مہینے چ ویکھیا ہی نہیں جگہ دے پیر نو آئیے میں اگے چلا حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے او مہینہ ہے جدے اندر لوگ رجب اور رمضان دے درمیان روزیاں تو غافل ہو جاندے سن اللہ پاک نے اس مہینے دے اندر فرمایا لوگو آؤ اعمال کرو روزے رکھو کیونکہ نبی نے رکھے نے تسی بھی رکھو رات نو قیام بھی کرو صرف 15ویں رات نہیں پورا شعبان ہی کرو ایک رات مخصوص نہیں ایک اور رات ہی 100 پڑھ چلو دوسری نہیں آدھا کٹھا ہی پھر باقی مہینہ آج کئی سالے بیٹی نے تھوڑا پتا محرم دے پہلے 10 دن کٹ کے لاندے رہے پورا سال نماز تو بھی چھٹی بولتے نہیں قرآن تو ویسے ہی چھٹی زکات تو بولیا زکات تو انجی چھٹی ہر جمعے تو چھٹی تو جنت تو بھی ہر معاملے کی چھٹی صرف انہیں 10 دن رکھے محرم دے پہلے 10 دن ایک چنگی طرح پٹا پٹی کر لو تو باقی پورا سال چھٹی 15 شعبان نو کٹھا ہی 100 نفل پڑھ چھڑو سویرے روزہ رکھ چھڑو باقی مہینہ لوڑ ہی کو نہیں انا للہ یہ دا کوئی وجود نہیں ایک مولوی صاحب کہیں دے نے جی اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیے ایک حدیث آئی ہے جڑی علامہ البانی نے تمام ترک دے لحاظ نہ یہ حدیث پیش کی تھی کہ یعنی ہر لحاظ نہ دی سند بھی ٹھیک ہے یہ دی سند بھی آمینہ دے لال تک پہنچ دی ہے وہ کی ہے ان اللہ یطلع علی عبادہ فی لیلۃ النصف من شعبان فیغفر للمؤمنین ویملی للکافرین ویدعو اہل الحقد بحقدہم حتی یدعوہ شعبان دے اندر اللہ پاک آسمان تو زمین دے اتے نظر پاندے نے اپنے بندیاں دے اندر نصف شعبان دے اندر اور اپنے بندیاں نو معاف کر دیندے نے اونا دے گناہ معاف کر دیندے نے توجہ ادھر اللہ کہندے نے جڑا کافر ہے مشرک ہے اللہ شرک کرن والے نو معاف نہیں کردا تے دجے نمبر تے قطع تلقی کرن والے نو رب معاف نہیں کردے کئی بندے رشتہ داری جوڑ دے نہیں توڑ دے انہاں دا مطمع نظر ہوندا ہے کہ ساڈے کو مال بڑا آ گیا تے انہیں بھی آنا تے میرے کو پیسے منگنے جنہیں دل چکینہ ہوتا ہے بغض ہوتا ہے اللہ اس بندے نو معاف نہیں کرتے مشرک نو معاف نہیں کرتے اگے آئیے بعد ساڈے علماء یہ بیان کر دینے بڑیاں بڑیاں موضوع تے من گڑت روایات آندے نے جی نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آپ نے جا کے دعا کی تھی تے شعبان دی 15 رات سی یہ عموماً کیا جانتا ہے حدیث پڑھ کے سنائی جاندی ہے لوکاں دے سامنے پیش کیتی جاندی ہے کہ نبی علیہ السلام گئے 15 شعبان نو گئے
تے جب نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سن لو ہونے دے پیش نظر جڑی صحیح حدیث ہے. اے حدیث شبان تے لفظ اس حدیث چ کوئی نہیں، اے وے ضعیف اور موضوع حدیث. صحیح حدیث مسلم دے اندر ہے. او دی راوی کون نے؟ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. یہ مولویاں نے کولوں کڑی ہے اور شبان دے لفظ کولوں وچ ٹھوکے. یہ حدیث بالکل موضوع من گڑت. تے جی شبان دے مہینے آقا نے جا کے ویکھو جی دعا کیتی 15ویں رات نو بقیع دے قبرستان. یہ الفاظ کوئی نہیں. صحیح حدیث کی ہے حضرت اما جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے حجرے تشریف فرما نے تے میں بھی بستر لیا چادر لئیے تے میں بھی ستیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی لیٹے نے تے ویکھیا عائشہ سو گئی ہے تے اما فرماندیاں نے میں ستی نہیں، میں ستی نہیں. آقا نے سمجھیا کہ عائشہ نبی نو علم غیب سی نا تائیں نہ سمجھیا کہ سو گئی. بول دے نہیں تے آقا فرماندے نے عائشہ سو گئی ہے لیکن اما فرماندیاں نے میں ستی نہیں. اللہ دے رسول آستہ آستہ اٹھ دے نے تے اپنی جتی پاندے نے اللہ اللہ. بلکہ کدی سوندا ہے نبی علیہ السلام اٹھے اللہ اللہ آستہ آستہ جوتا پہنے ہیں تے آستہ آستہ نکلے باہر تے باہر اگے جبریل کھڑا ہے. جبریل آندا ہے محبوب جی. آقا علیہ السلام اٹھے تے نکلے قبرستان بقیع دے قبرستان دی طرف. اما جی فرماندیاں نے میں بھی اپنا برخا اوڑھنیاں چادر اوڑھنیاں تے نبی علیہ السلام نکلے تے میں بھی نہ پیچھے پیچھے آستا دبے دبے پیری میں بھی مگر اما جی عائشہ نو اے سی کہ ایس ٹائم کی تے آقا دوسری بیوی دے گھر گئے. لیکن آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام اگے تے اما عائشہ پیچھے آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے. بڑی لمبی دعا کیتی ہے بقیع دے قبرستان والیاں واسطے تے آقا واپس ہوئے. اما جی فرماندیاں نے میں بھی واپس ہونیاں. آقا چلے میں بھی پیدل اگے اگے چلنیاں بھائی. آقا تھوڑے جے تیز ہوئے تے میں بھی تیز ہونیاں. نبی علیہ السلام تھوڑے جے دوڑن لگ پے تے میں بھی دوڑن لگ پینیاں تے میں دوڑدی آ کے اپنی چارپائی تے لیٹ جانیاں تے میرا سانس پھلیا تے جگہ دے پیر بھی اتوں آ جاندے نے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے سا تینوں چڑھیا. اللہ بقیع دے قبرستان چ میں گیا تے سا تے 10 عائشہ میرے مگر گئی سے تے اما جی عائشہ چپ نے تے مسلم دی حدیث دے الفاظ نے عائشہ چھتی دس دے نہیں تے مینوں آسمان تو رب دس دے گا. عائشہ چھتی دس دے نہیں تے اللہ منو خبر دے دے گا. لتخبرینی اولا یخبرنی اللطیف الخبیر. منو او دس دے دا جڑا کائنات دیاں بریک بینیاں بھی جاندا ہے منو او دس دے گا. اما جی فرماندیاں نے محبوب جی گل اے نے تیرے گمان دے اندر آیا عائشہ اظننت ان یحیف اللہ علیک ورسولہ. تیرے ذہن چایا اللہ تو دا رسول تیرے تے ظلم کرے گا. تیرے ذہن چایا کہ میں تینوں چھڈ کے میں اور کسے بیوی دے گھر چل جاؤں. تینوں ہے کہ اللہ تو دا رسول تیرے تے ظلم کر سکدا ہے. آقا فرماندے نے سن میں کیوں بقیع دے قبرستان چ گیا وا. فإن جبریل اتانی حین رأیت فنادانی فاخفاه منک فاحببته فاخفیته منک ولم يدخل علیک وقد وسعت ثيابک وظننت ان قد رکبت فکرہت ان اوقظک اتیت. آقا فرماندے نے عائشہ میرے کو جبریل آیا سی تے جبریل باز دروازے تے ہی کھڑا رہا ہے تے اندر میں پوچھیا جبریل تو کیوں نہیں آندا؟ فرمایا عائشہ دے سر تے چادر کوئی نہیں میں اس واسطے اندر آنا ہی نہیں.
ایسا بے پردے سونیا عائشہ دے سر تے چادر نہیں دوپٹہ نہیں اما جی عائشہ جیڑیاں نے اوویں ستیاں نے جویں عام رات نو بندہ اپنے لباس چ سوندا ہے تے جبریل آندے نے سونیا میری غیرت نہیں گوارا کردی کہ میں اندر داخل ہوواں اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کٹنا بکواس کرنا میری ماں عائشہ تے الزام لانا امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا میں تیرے نو تے میرا جبریل چنگا ہے فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا تو کیوں نہیں کردا جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے وہ دے حرام دے ہون چ بھی شادی ماں عائشہ دے امت سے بڑے بڑے احسان نے اے جڑا تیمم کرنے سبب میری ماں عائشہ بنی بولتے نہیں سورہ نور پڑھو جڑا کسے تے الزام لاندا ہے وہ دی اتنی سزا ہے زانی دی اتنی سزا ہے اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے سبب میری ماں عائشہ بنی ہے تے ماں عائشہ دی گو چاکا نے سر رکھے ہے ہار کو آج کی ہے صبح دی نماز جان دئی ہے سارے صحابہ ابو بکر کو آئے ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان ابو بکر نے آن کے نا اما عائشہ نے پکھی چسنا ہوج ماری جدو ہوج ماری عرش دے رب نو جلال آ گیا فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو ہوج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی اللہ نے آسمان کو تیمم دیا تیمم آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی ہوئی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندا ہے اللہ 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 حق اللہ تے اما جی فرماندیاں نے فرمایا عائشہ جبریل آیا سی اونے منو ہوری جی آکھیا کہ بقیع دے قبرستان چ جاؤ اللہ دے نے انہاں واسطے دعا کرو تے میں تینوں بھی اٹھانا مناسب نہیں سمجھیا تے میں بھی ہوری جی جبریل دے کہن تے باہر نکلے آواں تے جدوں تو جا رہی سے تے میں تیرے اگے اگے عائشہ تو پیچھے پیچھے جانی سے پئی تے میں تے بقیع دے قبرستان دے اندر گیا تے رب دے کہن تے گیا اپنی مرضی نہ نہیں گیا تے اماں جی فرماندیاں نے سونیا اگر میں دعا کرنی ہوئے تو میں کی کہاں فرمایا عائشہ تو کریا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وإنا انشاء اللہ بکم للاحقون اے بقیع والے ہو اللہ مومنین اور مسلمین اللہ تھوڑے تے رحم کرے پہلے آتے بھی پچھوڑ والے آتے بھی اللہ اللہ اور انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے اسی بھی ایویں ایتھے آن والے ہیں ہلاک ہونے والے ہیں ہن اس روایت دا تعلق 15 شبان نہ نہیں یہ عام حالات عام رات دا واقعہ اگے آئیے ٹائم بھی جمعہ دا مخصوص ہی ہوتا ہے اللہ تعالیٰ سانو قرآن و سنت نو سمجھ کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے آگے ساریاں موضوع روایات نے جنہ دا اسلام نہ تعلق نہیں اللہ تعالیٰ اے من گڑت روایات تو بچن دی توفیق عطا فرمائے بعد مولوی آندے نے کہ اے جڑی آیت انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم فرمایا لوگو یہ جڑی مبارک رات تمام محدثین لکھ دینے اے دے تو مراد لیلۃ القدر ہے بعد مولویاں نے دیکھو جی 15 شبان نو اللہ تو جھانکدا ہے تے آندا میرے بندے آؤ بھائی میرے کو جو منگنا ہے منگو یہ بھی کہتے ہیں اب آج میں کبھی یہ ایک رات دا واقعہ نہیں تے ہر رات ہی اللہ آسمان دنیا تے ہوندا ہے
آسمان نے دنیا تے اللہ آن کے آندے نے کوئی ہے میرے کو رزق منگن والا، کوئی ہے میرے کو گناہاں دی بخشش منگن والا، کوئی ہے میرے کو گناہاں تو تائب ہون والا، کوئی ہے میرے کو اولاد منگن والا، بول دے نہیں تے جڑے اللہ والے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جڑے رب والے نے، میں تھوڑا دسیا سی نا کہ 5 نمازاں واسطے مؤذن بلاندا ہے تے تہجد دی نماز واسطے رب خود بلاندا ہے۔ تہجد دی نماز واسطے اللہ کھول بلاندے نے تے جڑے اللہ والے نے نرم تے گرم بستر چھڑ دیندے نے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یقولون ربنا ربنا آمنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ اور سری نے وقت اٹھ کے روز نے گناہاں دیا معافیاں منگیا کرو، روز اپنے رب نو کیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، پھر کہہ جو اور تیرا اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وکھا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو۔ اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے، تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے۔ اللہ تیرے در تے آئے، اے تیرے بندیاں دے بندے، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو۔ ربا آن ڈگے در تیرے تے، کدے در تے بولے آجے اللہ سانو اپنے جو گئی رکھی، اللہ سانو پیشانی نہیں چاہی دی جڑے تیرے در تو علاوہ کسے غیر دے در تے جھکے، سانو زبان نہیں چاہی دی جڑی تیرے تو علاوہ کسے غیرہ دے گن گائے، اللہ ہاتھ نہیں چاہی دے جڑے تیرے تو علاوہ غیر دے سامنے اٹھن، وہ قدم نہیں چاہی دے جڑے تیرے در تو علاوہ کسے غیر دی تیری تے در کے چل کے جان، کیونکہ قدم تو بنائے نے، پیر تو، ہاتھ تو بنائے نے، پیشانی تو بنائی ہے، زبان تو دیتی ہے، اے آزاد تیرے رستے چی چنگے لگتے نے، غیر اللہ دے رستے چی چنگے نہیں لگتے۔ تے میرے بھائی جیڑی رب نے تیرے میرے جسم تے نعمتاں دا چھٹا پا چھڑیا، اے نہ جو کوئی چیز ضائع ہو جائے تے نہ نبی دی دکانوں لبڑیاں نہ ولی دی دکانوں لبڑیاں۔ آنکھ ضائع ہو گئی، امریکہ جو پوا کے آیا ہے، میں نظر آؤں ہے نہیں جی وہ تو پتھر نہیں پئی ہے 26 لاکھ لگ گیا ہے، میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں ہونا جنہیں سارا کچھ پہنچ ہی دے چھڑے۔ اللہ اللہ ربا آن ڈگے در تیرے تے، رکھ آسان فضل گنیرے تے، اللہ سختی نہ کری میرے تے، اللہ سختی نہ کری میرے تے، جا بخش تے فرما دے تو۔ اللہ تیرے درجیا لوریو، اللہ تیرے درجیا در کوئی ہور نہیں،
میریاں منتاں نے تیرے اگے زور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپا دی گٹری ڈھول نہیں می رحمت والا پا دے تو واخر دعوانا سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار صاحب اور ساتھیوں پہلے نمبر تے رگڑائی 1,60,000 روپیہ ہے جڑے اتے رگڑے جان رہے ہیں میں فرسٹ فلور اور اتلا فلور جڑا ہے مزدوری 70,000 روپیہ الرجی سیور چاہی دے سانو 100 عدد یہ کوئی 20,000 روپیہ کی مالیت بن دی انہاں بلبانی سریہ چاہی دے سانو 3 ٹن ہو مینار دوجے پاسے شروع کرنا ہے وہ دے واسطے 1 ٹن چاہی دے اور اس طرح لفٹ ساڑی وہ دے اندر بھی چاہی دے تو تقریباً 3 ٹن دے قریب سریہ سانو چاہی دے ہون سریہ بھی جڑا میرا خیال کہتا ہے وہ 3 لاکھ تو ٹن ہو گیا ہے نہیں ہے ہاں 3 لاکھ تو ٹن 9 لاکھ روپیہ سیدھا سیدھا بن 10 لاکھ 60 یعنی کہ 11-12 لاکھ دا ایسٹیمیٹ ہے میرے ہاتھ چھے جڑا چلو بہرحال